السلام علیکم، میں محمد اختر، تساں ڈیہدے پئے یوٹیوب چینل ٹریکٹر چک دا آغاز۔ بسم اللہ، انجام خدا، جتھے پیر اتھے خیر، وسدے رہو، ترسدے رہو۔ تہاڈا بھرا تہاڈے واسطے 640 2004 ماڈل گھن کے آیا۔ تے مکمل ویڈیو دیکھنے دی جلدی جلدی چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو، فیس بک پیج نوں فالو کریسو، لازمی کریسو تے زور نال کریسو۔ تے باقی ٹریکٹر تسلی نال ڈیکھسو، ہر قسم دے ٹریکٹر فار سیل۔ فیئٹ دا ہک ساڈے کول مرکز ہے، تھل ہے، بالکل صاف علاقہ ہے، بکھر دا علاقہ ہے۔ بہترین ٹریکٹر گھن کے آنا، صاف ستھرے اچھی کنڈیشن دے وچ گھن کے آنا۔ باقی ٹریکٹر تساں ڈیکھسو، جیویں ڈسیساں اونجے آ رہسی ٹریکٹر۔ تے ٹریکٹر دی مثال ہے شو اور تلے تھوڑی ٹچنگ ہے، باقی ٹریکٹر ہانڈے دا، ٹیوب دا، انجن دا فل ٹائٹ ہے۔ باقی ٹریکٹر تساں کنڈیشن تہاڈے سامنے، سیلف سٹارٹ ہے۔ باقی نکس سامان وی لگا کھلا، ایہہ وی تہاکوں نال مل ویسی۔ باقی ٹریکٹر دی کنڈیشن چیک کرو، قیمت تہاکوں فائنل فائنل وی ڈسا ڈینا۔ باقی ٹریکٹر دی مڈ گارڈ وغیرہ ڈیکھسو، شو ڈیکھسو، تقریباً شو وی ٹھیک ہے تے تھوڑی موٹا جیہی ٹچنگ ہوندی او ہے۔ باقی ٹریکٹر تساں ڈیکھسو، کنڈیشن اچھی دے وچ، صاف ستھرے دے وچ، بہترین دے وچ۔ تے ایہہ ٹریکٹر فار سیل، ٹریکٹر دی ڈیمانڈ وغیرہ سب کچھ اس ویڈیو دے وچ مل ویسی۔ لیکن ویڈیو مکمل دیکھنی۔ ٹریکٹر جیویں ڈیہدے پئے انجن ٹریکٹر ہے، صاف ستھرا سامان جیہڑا لگا کھڑا، ایہہ وی تہاکوں نال مل ویسی۔ ایہہ چیک کرو تسلی دے نال، ٹریکٹر فار سیل۔ جس پیارے بھائی نوں پاس آوے، او میرے نال رابطہ کرے، آوے۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ ایہہ چیک کرو، چیک کرو، تسلی نال چیک کرو۔ باقی ٹریکٹر تہاڈے سامنے، ڈیمانڈ وغیرہ، قیمت وغیرہ سب کچھ اسے ویڈیو دے وچ مل ویسی۔ نمبر میں تہانوں آخر تے ڈینا، نمبر آخر تے، مکمل ویڈیو ڈیکھسو تے آخر تے نمبر میرے پئے ہوندے do what's up, ڈوہاں واٹس ایپ تے رابطہ کر سکدے۔ زیادہ کال نہ ملے تے واٹس ایپ تے لازمی رابطہ کیتا کرو، میسج کر چھوڑا کرو، ٹریکٹر دی سکرین شاٹ کیتی کرو، جیہڑا ٹریکٹر پاس ہے اوہدی سکرین شاٹ کرو تے مینوں واٹس ایپ تے میسج کر دیو، تہاکوں ٹریکٹر مل ویسی۔ ایہہ چیک کرو، تہاڈے سامنے ٹائر تقریباً 10 آنے ٹائر ہن۔ انجن دا، حصے دا، گیئر دا بالکل اوکے the tractor ہے، بالکل تسلی والا ٹریکٹر ہے، کدوں ترٹ بھن اس ٹریکٹر وچ کوئی نہیں۔ کاپی نمبر پنجاب دا۔ تے ایہہ ٹریکٹر تہاڈے سامنے کنڈیشن بالکل صاف ہے۔ ایہہ ٹریکٹر ڈیمانڈ وغیرہ تہاکوں میں دس دینا، تہاکوں چنگا لگے تساں آ کے گھن سکدے وے۔ اچھی کنڈیشن دے وچ اچھا ٹریکٹر، بہترین ٹریکٹر۔ تے نمبر تہانوں پتہ ہے، لوکیشن تہانوں آپ نوں پتہ ہے، ضلع بکھر ہے، علاقہ نواں جنڈانوالہ ہے، نواں جنڈانوالہ مشہور علاقہ۔ تے باقی ساڈے کول بالکل پیار محبت والا علاقہ، صاف ستھرا علاقہ۔ ایہہ ٹریکٹر تہاکوں مل ویسی، جیہڑی ڈیمانڈ ڈسیساں، تقریباً موقع تے وتی مزید ہی 5-10 دی کمی، کیونکہ میں مالکاں توں پہلے مزید کمی پیشی کروا کے ڈیمانڈ لکھدا۔ تے ایہہ وی مزید ہی تھوڑا کمی پیش تھی ویسی۔ ٹریکٹر تہاڈے پاس آوے، اس ٹریکٹر دی ڈیمانڈ جیہڑی ہے تقریباً مالک 4 ماڈل دی، 2004 ماڈل دی، 15 لکھ، 15 لکھ ڈیمانڈ ہے۔ موقع تے جے تھوڑی بہت پیار محبت ہے نا، 10-20 والی، او وی میں مزید کروا دیساں، لیکن مالکاں توں میں اینڈ اینڈ پچھیا ہوئے، 15 لکھ آہدے، لیکن مزید ہی ہو ویسی۔ تے ٹریکٹر بالکل صاف ہے، سیلف سٹارٹ ہے، میکینیکل وی ٹھیک ہے، انجن گیئر دا وی ٹھیک ہے۔ تے باقی تہاکوں نمبر دیساں، انہاں نمبراں تے رابطہ کریسو، آ ویسو۔ ویڈیو پچھلے نہیں ڈٹھی تے پچھلے ویڈیو ونج کے چیک کریسو۔ ایہہ نمبر جیہڑے شو ہوندے پئے، انہاں تے رابطہ کریسو، آ ویسو۔ اللہ حافظ۔